بسم اللہ الرحمن الرحیم۔ پوری دنیا وچ وسدے پنجابی زبان تے ادب نال پیار کرن والے سارے سجناں متراں نوں مسعود صفدر دی طرفوں سلامتی دیاں ڈھیر دعاواں۔ اک مزاحیہ نظم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں، جیہدا عنوان ہے منت۔ کسووال دی بکھاں بیگم، کھان پکان دی ماہر۔ کسووال دی بکھاں بیگم، کھان پکان دی ماہر۔ اوہدے ہتھ دا ذائقہ ہویا ہر بندے تے ظاہر۔ واہ۔ اوہدے ہتھ دا ذائقہ ہویا ہر بندے تے ظاہر۔ اوہدیاں دھماں جگ وچ پئیاں، ویکھو چار چفیرے۔ واہ۔ اوہدیاں دھماں جگ وچ پئیاں، ویکھو چار چفیرے۔ اوہنوں نت پئے آرڈر آون، وسدے پئے نیں ڈیرے۔ اوہنوں نت پئے آرڈر آون، وسدے پئے نیں ڈیرے۔ تے اوہدے ہتھ دی کھادی جیہنے قورمہ تے بریانی۔ واہ، واہ، واہ۔ قورمہ تے اوہدے ہتھ دی کھادی جیہنے قورمہ تے بریانی۔ واہ، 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 واہ۔ اوہنوں لگے نویں سرے توں مل گئی فیر جوانی۔ واہ، واہ۔ اوہنوں لگے نویں سرے توں مل گئی فیر جوانی۔ واہ، واہ، واہ۔ تے مٹھیاں ڈشاں دے وچ بکھاں انج دی کھیر پکاوے۔ مٹھیاں ڈشاں دے وچ بکھاں انج دی کھیر پکاوے۔ جیہڑا کھاوے کھیر اوس ہتھ دی، انگلاں چٹدا جاوے۔ واہ، واہ۔ جیہڑا کھاوے کھیر اوس ہتھ دی، انگلاں چٹدا جاوے۔ اچھا۔ تے اک دن اوہنے دعوت کیتی۔ واہ، واہ۔ اک دن اوہنے دعوت کیتی، پلسیے 100 بلوائے۔ اک دن اوہنے دعوت کیتی، پلسیے 100 بلوائے۔ واہ، واہ، واہ۔ اپنے سب پراہنیاں دے لئی کھانے ڈھیر بنائے۔ واہ، واہ۔ اپنے سب پراہنیاں دے لئی کھانے ڈھیر بنائے۔ تے قورمہ اوہنے رج پکایا، قورمہ اوہنے رج پکایا، پکی نال نہاری۔ واہ، واہ۔ قورمہ اوہنے رج پکایا، پکی نال نہاری۔ اوہدی خوشبو منہ چوں کیتا پانی سب دے جاری۔ اوئے۔ اوہدی خوشبو منہ چوں کیتا پانی سب دے جاری۔ تے مرغی اوس فرائی کیتی، کٹا نال پکایا۔ مرغی اوس فرائی کیتی، کٹا نال پکایا۔ تے کھیرے شیرے کٹ کے اوہنے رائتا نال بنایا۔ واہ۔ کھیرے شیرے کٹ کے اوہنے رائتا نال بنایا۔ تے چاواں دے نال اوس پکائی گھر اپنے بریانی۔ چاواں دے نال اوس پکائی گھر اپنے بریانی۔ اوہنے روغنی نان منگائے بھیج کے گھر دا بانی۔ اوہنے روغنی نان منگائے بھیج کے گھر دا بانی۔ تے پلسیے سارے وقت تے آئے، وڈے ڈھڈاں والے۔ پلسیے سارے وقت تے آئے، وڈے ڈھڈاں والے۔ واہ، واہ، واہ۔ جیہڑے اکثر ستے رہندے قوم دے نیں رکھوالے۔ جیہڑے اکثر ستے رہندے قوم دے نیں رکھوالے۔ تے پلسیاں ساریاں رج کے کھادا جو وی سامنے آیا۔ اچھا، واہ، واہ، واہ۔ پلسیاں ساریاں رج کے کھادا جو وی سامنے آیا۔ حیرت ہے بھئی 100 دے وچوں اک وی نہ شرمایا۔ اچھا۔ حیرت ہے بھئی 100 دے وچوں، بہت اعلیٰ، بہت اعلیٰ، اک وی نہ شرمایا۔ بہت اعلیٰ۔ تے کھاون مکیا جاون لگے گھر نوں پلسیے سارے۔ واہ۔ کھاون مکیا جاون لگے گھر نوں پلسیے سارے۔ اک دوجے نوں پچھن لگے، دعوت کیتی کیہڑے بارے؟ اک دوجے نوں پچھن لگے، دعوت کیتی کیہڑے بارے؟ ایہنوں نہ کوئی غرضاں مرضاں رہنیاں نال ساڈے۔ واہ۔ ایہنوں نہ کوئی غرضاں مرضاں رہنیاں نال اساڈے، نہ تے ایہنے یار کھڑائے اکثر بال اساڈے۔ نہ تے ایہنے یار کھڑائے اکثر بال اساڈے۔ اک پلسیے ہمت کیتی، بکھاں کولوں پچھیا۔ اک پلسیے ہمت کیتی، بکھاں کولوں پچھیا، دعوت کیوں پکائی ساڈی، کجھ نہیں سانوں دسیا۔ دعوت کیوں پکائی ساڈی، کجھ نہیں سانوں دسیا۔ آکھن لگی بکھاں بیگم، گل میں سچ سناواں۔ آکھن لگی بکھاں بیگم، گل میں سچ سناواں، دل اے میرا اج میں تہانوں وچلی گل سمجھاواں۔ واہ واہ۔ دل اے میرا اج میں تہانوں وچلی گل سمجھاواں۔ میں اک منت منی سی جو اج ہوئی اے پوری۔ ٹھیک۔ میں اک منت منی سی، اج ہوئی اے جو پوری۔ تہانوں سدنا بن گئی، ویکھو میری ایہہ مجبوری۔ منت سی کہ جے رب مینوں دیوے ڈھیر خزانہ۔ واہ۔ منت سی کہ جے رب مینوں دیوے ڈھیر خزانہ، 100 حرام خوراں نوں کھلاواں فیر میں کھانا۔ واہ۔ 100 حرام خوراں نوں کھلاواں فیر میں کھانا۔ واہ، واہ۔ پلسیا ایہہ گل سن کے ہسیا، ماری نالے تاڑی۔ پلسیا ایہہ گل سن کے ہسیا، ماری نالے تاڑی۔ آکھن لگا، بکھاں بیگم، توں ایں اجے اناڑی۔ آکھن لگا، بکھاں بیگم، توں ایں اجے اناڑی، توں جو اینے جتن کیتے نیں، کھانا ڈھیر پکایا۔ توں جو اینے جتن کیتے نیں، کھانا ڈھیر پکایا، تینوں کسے نے ساڈے بارے لگدا غلط دسایا۔ تینوں کسے نے ساڈے بارے لگدا غلط دسایا۔ سستے ہتھیں کم اے کردی، ہوندا دم برابر۔ سستے ہتھیں کم اے کردی، ہوندا دم برابر۔ واپڈا والے پنج سد لیندی، ہوندا کم برابر۔ واپڈا والے پنج سد لیندی، ہوندا کم برابر۔ واہ۔